اگر امام حسین فرمایا دسو میرے نانے دی امت ایک یزید کتا میرے نانے دے دین تے بھونکیا میں اکبر جیا کڑیل جوان کٹا دیتا میں نانے دا دین بچایا ایک یزید کتا بھونکیا میں اصغر جئی معصوم کلی مسلوا کے میں نانے دا دین بچایا اوے تسا نبی دے پیارے غلامو کدے فلور ڈاڈا بغیرت بھونکدا رہیا تسا مسلمان ٹس تو مس نہ ہوئے ایک دوجے دے موال ویکھ دے رہے کدے فرانس دا کتا قرآن نو اگلاندا رہیا تسا ایک دوجے دے موال ویکھ دے رہے کدے کوئی کمینہ میرے نانے دے خاکے بڑھاندا رہیا تسا ایک دوجے دا منہ ویکھ دے رہے اوے فلسطین دے اندر مسلماناں نو بھیڑ بکری دی طرح خون کیتا گیا انہاں دا تسا ایک دوجے دا منہ ویکھ دے رہے تسا بغیرتی تے بے حیائی دا معائنہ کر کے اکھاں بند کر کے ویکھ دے رہے اوے فلسطین دیاں دھیاں تے بہناں اوے تواڈے علموں کر کے پکار دیا رہیاں مسلمانوں ساڈی مدد لئی آؤ تسا اکھاں بند کر کے کناں وچ انگلیاں پا کے ٹائم گزار دے رہے حسین تے آکھن گے دسو میرے نانے دی امت ایک یزید کتا بھونکیا میں عباس دے بازو کٹا دیتے میں نانے دا دین بچایا ایک یزید کتا بھونکیا میں اونو محمد جیاں کلیاں مسلوا کے میں نانے دا دین بچایا اوے تسا دھیاں تے پتراں دیاں شادیاں دے اتے ناچ گانے کرا کے یزیدیت نو خوش کیتا میرے نانے دے دین نو کوئے تے کھڑا کر کے روئیں دے رہے تسا گھر دے اندر ٹی وی چلائی تسا ڈرامے چلائے تسا ڈشاں چلا کے دھیاں تے پتراں نو راضی کیتا میرے نانے دے دین نو کوئے تے کھڑا کر کے روئیں دے رہے تسا عدالتاں وچ جھوٹیاں گواہیاں دے کے یار راضی کیتے پر میرے نانے دا دین کوئے تے کھڑا ہو کے روندا رہیا تسا سود تے کاروبار کر کے اپنے بچیاں دے عیشو عشرت واسطے پیسہ کما دے رہے کوٹھیاں بنائیاں محلات بنائے پر میرے نانے دے دین لو کنڈ کر کے روئیں دے رہے اوے میرے نانے روکیا شراب دے نیڑے نہیں جانا تسا شراب دی لعنت نو گل نال لایا اپنے نفس نو راضی کیتا میرے نانے دے دین لو روئیں دے رہے اوے میرے نانے آکھیا کسے دا حق نہیں مارنا تسا بہنا دا حق ماریا بہنا عدالتاں دا بوا کھڑکاں دیاں رہیاں اپنا حق لین لئی میرے نانے دا دین بوئے تے کھڑا روندا رہیا اور میرے نانے تے آکھیا دھیاں دا حق نہیں مارنا تو دھیاں نو جہیز دے کے انہاں نو راضی کر کے دھیاں دی جداد پتراں نو دیندا رہیا دھیاں نو جداد تو فارغ کر کے پتراں نو راضی کردا رہیا میرے نانے دا دین بوئے تے کھڑا ہو کے روندا رہیا اے میرے نانے فرمایا کسے دا حق مارن والا جیڑی بھی عبادت کرے عبادت قبول نہیں ہوندی تسا پھراواں دا حق مار کے حج کر دے رہے میرے نانے دا دین بوئے تے کھڑا روندا رہیا اوے تسا اپنے ماں پیو دی نافرمانی کر دے رہے تسا پیو نو دھکے مار کے گھروں کڈیا کسے نے ماں نو مار کے گھروں کڈیا تسا اپنی بیوی دی خاطر اماں تے بابے نو دھکے مارے تسا ماں پیو نو روایا اپنی بیوی نو راضی کیتا پر نانے دا دین بوئے تے کھڑا ہو کے روندا رہیا اوے حسین فرماون گے اوے یزید کتا پہ حیا بد کردار ہے وہ جناب والا حلال نو حرام کرن والا حرام نو حلال کرن والا وہ دین دیاں دھجیاں اڑاون والا ایک پاسے یزید دا ہاتھ ہے ایک پاسے قاسم ورگا جوان ہے فرمایا میں قاسم ورگا جوان کٹا دیتا میں یزید دے ہاتھ نہیں دیتا ہے اوے تسا نبی دے پیارے غلاموں اپنے یار راضی کر دے رہے کملی والے نو ناراض کیتا جدو بیٹا باپ نو ستاوے جدو بیٹی ماں نو ستاوے پھر دین بھی گیا نبی بھی ناراض ہو گیا اے نبی دے پیارے غلاموں کئی سال ہو گئے اسا محرم الحرام دے اندر اہل جناب والا اہل بیت دے ذکر دیا محفلاں سجائیاں کربلا والیاں دا ذکر کیتا اسا واقعات تا سن دے رہے اسا زبانی بھی یاد کر گئے لیکن افسوس دی بات وے اسا حسین دے کردار نو نہ اپنایا اسا حسین دے مشن نو نہ چلایا اسا حسین دے کردار تے عمل نہ کیتا او نبی دے پیارے غلاموں حسین دے دھیاں تے بہناں لئی حیا دا درس دے کے گئے نے
حسین تے حق دے نال کھڑا ہون دا درس دے کے گئے پر اساں یاراں نو راضی کرن لئی اساں غریباں دا حق مار کے یاراں نو حق لے دتا جھوٹیاں گواہیاں دے کے دین بھی گیا نبی بھی ناراض ہو گیا اوے دس تے صحیح قبر دے اندر کملی والے نو کی منہ وکھائے گا کیا انہاں نو لے کے جائے گا جنہاں دی وجہ نال نبی ناراض ہویا میرے نبی دے پیارے غلاموں اللہ دی عزت دی قسم اوے قبر وچ کوئی نہیں آندا قبر جلوہ گری اس آمنہ دلال دی ہونی ہے 1.25 لاکھ نبیاں دے امام دی ہونی ہے تاجدار ختم نبوت دی ہونی ہے اوے پیو جیڑا اولاد دے نال پیار کرن والا ہووے میں اج تائیں نہیں ویکھیا جدوں پتر مر جائے پیو بھی آکھیا ہووے مینوں بھی قبر وچ نال دفن کر دیو میں بھی زندہ نہیں رہنا اساں ویکھیا اے بھرا نال پیار کردے نے لیکن اج تک نہیں سنیا بھرا مریا ہووے بھرا آکھے میں بھی زندہ نہیں رہنا مینوں بھی قبر وچ نال دفن کر دیو اوے اساں یاریاں بھی بڑیاں ویکھیاں نے یار یاراں دے نال جان تک دیون دے وعدے بھی کردے نے پر اساں ویکھیا اے جدوں ایک یار مریا ہووے اساں کدے نہیں سنیا دوجے نے آکھیا ہووے میں بھی زندہ نہیں رہنا مینوں بھی قبر وچ نال دفن کر دیو اساں بھیڑاں نو منجی پکڑ کے روندیاں ویکھیا اساں ماں نو بوا پکڑ کے روندیاں ویکھیا اساں بھراواں نو چار پائی چا کے روندیاں ویکھیا لیکن قبر تک رو جاندیاں ویکھیا روندیاں بھی ویکھیا لیکن قبر تک گئے نے پھر واپس آ گئے معمولات شروع ہو گئے ہن ادھی رات نو آکھو جڑا پیو اپنے پتر لئی ہزاراں کروڑاں دی پراپرٹی چھڈ کے گیا اس پتر نو آکھ ادھی رات نو ذرا پیو دی قبر تے جا پتر آندا مینوں ڈر لگدا اے او نبی دے پیارے غلامو اوے ادھی رات نو جدوں لوگ تینوں کالی قبر دے چھوڑ کے آندے نے کلا چھوڑ کے آندے نے رب کعبہ دی قسم ہے وہ تو حسنین دا نانا تیری کالی قبر نو وساون لئی آ جاندا ہے اوے لوکاں مینوں آن ڈرایا اور رات قبر دے کالی وہ میں سنیا اوتھے اس نے آنا جدے موڈے کملی کالے